ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ امید کردا کہ تسی ٹھیک ہووو گے۔ ایہہ دانا نکلیا اے، ایہدا کی حل اے، مینوں دسیو ذرا۔ ہاں جی، تے جے ہجے تک تساں چینل نوں سبسکرائب نہیں کیتا تے چینل نوں سبسکرائب کر لوو حسن لائف ٹی وی نوں، تاکہ جیہڑی وی اسی نویں ویڈیو اپلوڈ کریے، اوہدا جیہڑا نوٹیفکیشن اے اوہ تہانوں مل جاوے۔ سورج جیہڑا اوہ نکل رہیا وے، آہ بدل وی اگے تے سورج جیہڑا اوہ نکل رہیا وے۔ دھند وی تھلے ہے وے مٹھی مٹھی، بٹ جیہڑا نا اوہ دھپ سیکن والی مٹھی جیہی نکل آئی اے۔ چیک کرو پنڈ دے نظارے، کچھ رنڈے تے کچھ کوارے۔ سورج نکلن دی کوشش کرن ڈیا بدلاں دے۔ دھپ ویکھ سکدے او تسی، دھپ جیہڑی اوہ اینی کو لگ گئی اے کہ اسی منجی دے اتے جیہڑا نا اوہ اپنا چادر لیا کے تے دھپ سیک سکیے۔ تے ہن چادر دا تے سرہانے دا بندوبست کرنے آں تے کوئی 10-15 منٹ جیہڑا اوہ دھپ سیکنے آں۔ تے تسی وی تھلے کمنٹ باکس چ ضرور دسنا کہ ایس ٹائم تہاڈے شہر دے وچ کی ماحول اے، ٹھنڈ دا، دھپ دا تے دھند دا۔ کمنٹ باکس دے وچ ضرور دسنا۔ تے ایہہ جیہڑا دانا وے نا، ایہدا وی کوئی علاج دسو، ایہدا کی علاج اے؟ بڑے بھیڑے تھاں نکلیا وے۔ جنی ٹھنڈ اے، ایہہ کبوتراں دے حال ویکھو، کبوتراں وی کیویں جھم ماری اے۔ ٹھنڈ بہت زیادہ وے نا۔ اسی کیتا اے اپنا بندوبست دھپ سیکن دا، تے سورج جیہڑا اے اوہ فیر بدلاں دے اوہلے ہو گیا وے۔ اسی بندوبست کیتا سی کہ ایتھے دھپ سیکاں گے، تے اوہ سورج جیہڑا نا اوہ فیر بدلاں دے اوہلے ہو گیا۔ چنگی بھلی دھپ نکلی سی تے ہن فیر جیہڑا نا اوہ اگین بدلاں دے اوہلے جیہڑا سورج اوہ ہو گیا۔ چیک کرو سورج۔ ایہو جیہی جیہڑی دھپ ہوندی اے، ایہدے چ لما پین دا وی اینا جیہڑا سواد نہیں آؤندا اے۔ تے ایہہ ساڈے پنڈ دا وے چھپر۔ تے ایہہ مکان بنے نیں ہن، ایہہ سارے توڑو توڑ ساڈا بچپن ایتھے ہی کھیڈ کے لنگھیا۔ ایہہ سارا دی ساری کھلی جگہ ہوندی سی، ایہہ چھپر ہوندا سی سارا۔ اجے وی چھپر ہے وے۔ تے کرکٹ دیاں تسی جنیاں وی ویڈیوز ویہندے او، ایہہ ساڈا ایہہ دوسرا گھر اے، ایتھے ہوندیاں نیں۔ تے جنے وی تسی ٹائم لیپس ویہندے او، موبائل ساڈا ایتھے پیا ہوندا وے ایہہ جگہ تے، تے ایہہ جگہ تے موبائل پیا ہوندا ساڈا۔ ایہہ ایتھے موبائل پیا ہوندا وے تے ایہہ ساریاں چیزاں جیہڑیاں نیں اوہ کور ہوندیاں نیں ایہہ والیاں۔ ایہہ پراں اگ بالن واسطے ڈک پئے نیں۔ ٹھنڈ بہتی اے نا۔ ہاں جی، تے مترو، ظہر دیاں ہو گئیاں نیں اذاناں، تے ہن ظہر دی نماز پڑھیے تے ملنے آں تہانوں، اللہ خیر رکھے، تے ظہر دی نماز پڑھ کے۔ ہاں جی، تے اساں پڑھ لئی اے نماز ٹھنڈے پانی دے نال وضو کر کے۔ تے ایہہ چوہدری صاحب دی نویں ٹیک پے گئی کہ چیز لیا کے دیو۔ چیز لینی اے؟ ہیں کاکا جی؟ بسکٹ ڈھونڈ لیا۔ او جی، استاد ہوری جیہڑے نیں اوہ چیز تے وی نہیں منن ڈئے اے۔ چیز لینی اے کہ نہیں؟ اوہناں کہیا چیز نہ لے کے دیو، پر مینوں جیہڑا نا اوہ باہر کھلاری رکھو۔ ہاں جی، تے باہر ہی رہنا اے۔ تے باہر کیا کرنا؟ چل آؤ، ٹھنڈ بہت ہے، چل آؤ۔ آؤ جا کے چاول کھائیں۔ آؤ چاول کھائیں۔ چاول کھائیے؟ گھر نہیں جانا؟ گھر نہیں جانا؟ اوہنوں آکھیا گھر چل، چول پکے نیں، آ تینوں چول کھوائیے، تے آہندا نو، گھر نہیں جانا۔ گھر نہیں جانا؟ گھر جانا کہ نہیں؟ گھر نہیں جانا؟ گاڑی آ گئی ہے، گاڑی آ گئی ہے۔ گھر جانا کہ نہیں، بتاؤ۔ لو جی، صلح سلامتی نال جیہڑی گل مکی اے، اوہ گل کچھ اس طرح مکی اے کہ ارتضیٰ جیہڑا اوہ آہندا اے کہ گونگلو کھواؤ تے فیر جیہڑا نا اسی کوئی رضامندی واسطے من جاں گے۔ ارتضیٰ، کیا لینا ہے؟ ارتضیٰ، گونگلو لے کے آؤں؟ گونگلو، گونگلو، شلجم۔ ہاں، میرے واسطے وی۔ لو جی، یعنی سارے آہندے نیں کہ شلجم، شلجم کس کس نے کھانا ہے؟ میں نے۔ محمد؟ مما، شلجم کھانا ہے؟ چلو، میں آپ کے لیے شلجم لے کے آتا ہوں۔ تو عطا، آپ نے بھی شلجم ہی کھانا ہے؟ نو؟ اچھا جی، ایہدا جیہڑا نا اوہ کتا کھوہ چ ای رہندا اے۔ جیہڑی شے دوسرے مندے نیں، ایہنے نئیں مننی۔ پہلاں چنگا بھلا منیا سی، میں ایہنوں آکھیا کہ آ ڈیرے تے جانے آں، تینوں میں گونگلو کھوانا واں۔ تے آہندا، چلو ٹھیک اے، یس، let's go. تے ہن ایتھے آ کے جدوں سارے جنے رضامند ہوئے نیں گونگلو کھان واسطے، تے ایہہ چودھری آہندا، نو، میں گونگلو نئیں کھانا۔ لو جی، گونگلو آہ لئے نیں پٹ۔ ایہہ گونگلو چیک کرو، ایہہ گونگلو وی پٹ لئے نیں۔ تے اک ہتھ چ گونگلو تے اک گونگلو ودھ سی، اوہ پایا اپنا منہ چ تے اک ہتھ نال کرنے پئے آں اسیں شوٹ۔ تے ویکھو ہن جنے رضامند ہوندے نیں یا فیر نئیں۔ جنیاں دا جیہڑا نا اوہ چیک کریو فیس۔ لو جی، گونگلو آ گئے نیں۔ اوہ وی جے۔ اچھا، ماما۔ اپنا اپنا گونگلو لے لو۔ اچھا۔ اچھا، مٹی وچ۔ ماما، گونگلو لے لو۔ چاچو، یہ کھا لیا۔ اوئے، سٹنا نئیں۔ عطا دے کم ویکھو، گونگلو گیندے وانگ سٹ گیا۔ عطا، گونگلو پھینکنا نئیں اے۔ چاچو، چاچو، یہ دھو لو، دھو لو۔ چلو، میں محمد آپ کو دھو کے تو پھر دیتا ہوں، 1 منٹ۔ ہن اسیں لگے آں دھون۔ تے عطا، ادھر ہی رہو۔ یہ کس کا ہے؟ ہاں؟ یہ کس کا ہے؟ یہ عطا کا۔ ہاں؟ یہ عطا کا۔ چھوٹا سا کیوٹ سا۔ لو جی، ایہہ عطا دا گونگلو اے۔ عطا، یہ پکڑ۔ لاؤ، یہ آپ کو بھی دھو کے دوں۔ اس کو میں آپ کو بتاتا ہوں کس طرح کھاتے ہیں۔ یہ پکڑو، اب اس کو پھینکنا نہیں ہے، گندا ہو جائے گا۔ ایہہ ہو گیا محمد کا۔ محمد، وہ بھی پکڑ کے لاؤ، وہ جو نیچے گرا ہے، وہ آپ کے پاؤں میں، یہ بھی لاؤ۔ یہ ہو گیا محمد آپ کا، یہ پکڑو۔ تو میں آپ کو بتاتا ہوں کس طرح چھیل کے دیتا ہوں میں۔ ایہہ ہو گیا جی محمد بشر دا، ساڈے کیمرہ مین دا۔ تے ایہہ ہو گیا اپنا۔ محمد، اوتھے ای رہ، عطا۔ لو جی، گونگلو سارے بہترین نیں۔ تے ایہہ گونگلو جیہڑا نا، اوہ ویکھن دا نا چیتا نئیں رہیا اے، صحیح نئیں اے میرے حساب نال۔ ایہہ مٹھا نئیں ہونا، باقی سارے گونگلو جیہڑے نیں نا، اوہ شہد وانگ مٹھے ہوندے نیں۔ کس کے؟ لا، چلو۔ آ جاؤ۔ لو جی، ہن گونگلو جیہڑا نا، اوہ ایہناں نوں نا چھل کے، کٹ کے، چنگی طرح بہترین قسم دے تے دینے آں جی۔ گونگلو لئے نیں ہاں کٹ، چیک کرو تسیں۔ تے چھری سانوں کوئی نئیں لبھی ڈیرے تے، تے اسیں جیہڑا نا اوہ داتری نال ای کم چلایا۔ تے اودھر محمد بشر وی کھا رہیا اے، حیات وی کھا رہی اے، ساڈا استاد عطا وی کھا رہیا اے۔ اور محمد نے صرف تھوڑا جیہا کھا کے، تے ایہہ ویکھو، محمد نے تھوڑا جیہا کھا کے دس دتا۔ محمد، ہور نئیں کھانا؟ لو جی، گونگلو جیہڑے نیں نا، اوہ بہت ای زیادہ مزیدار نیں۔ تے گونگلو، فریش گونگلو دی تے اپنی ای چس ہوندی اے۔ گونگلو، VIP مٹھا گونگلو۔ جنیاں جانیاں تھرتلی پائی سی نا گونگلو کھان دی، گونگلو کھانے نیں، تے اونا ای ایہناں ادھا ادھا گونگلو وی نئیں کھادا۔ ایہہ ویکھو، تھوڑا جیہا گونگلو چھڈ چھڈیا۔ عطا۔ محمد بشر کھان ڈیا وے۔ تے ایتھے محمد نے وی چھڈ چھڈیا، حیات نے وی چھڈ دیا۔ تے ایدھر ساڈے استاد آدمی ایہہ کھان لگے نیں، کھا کے تے باہر سٹے گا۔ ویکھیا؟ بھیڑے کم کر کے بڑا راضی ہونا اک تاں توں۔ ایہہ سائیکل دے صرف بینیفٹ نیں، کوئی وی ایہدا جیہڑا نو ڈس ایڈوانٹیج یا فیر نقصان نئیں اے۔ اک تے ایہہ وے کہ ایہدے کول پٹرول نئیں پیندا، اپنی ہمت چلدی اے، بندے نوں فٹ رکھدی اے، تے کوئی ایہدا خرچہ نئیں اے، کسے قسم دا وی ایہدا خرچہ نئیں اے ایس ٹائم۔ جیویں پٹرول مہنگا ہون ڈیا وے یا ہور چیزاں نوں اگ لگی اے۔ عطا، سائیکل چلانی اے؟ سائیکل چلاؤ فیر۔ سائیکل اوپر بیٹھ کے چلاؤ۔ اوپر بیٹھ کے چلاؤ۔ نو؟ نو، نہیں چلدی۔ ادھر بیٹھو نا، ادھر بیٹھ کے چلاؤ۔ امرود کھانے ہیں آپ نے؟ چلو امرود دیکھتے ہیں کہ وہاں پہ۔ بڑے امرود اوتھے پکے نیں۔ پکے نیں امرود، ہے پکے نیں؟ آہو، اے۔ چلو آؤ، تہانوں امرود چیک کروانے آں۔ ادھر آؤ، آپ کو امرود دوں۔ لو جی، اپنے ڈیرے دے وچ امروداں دا بوٹا وی لگا وے تے پتہ نہیں پکے نیں یا نہیں۔ اے اوہ وی جے، پر اوتھے ساڈا ہتھ نہیں پہنچدا، اے وی جے۔ امرود لگے تے ہے نیں، پر کچے نیں نا بہتے۔ ایہہ امرود جیہڑا نا، ایہہ لا، ایہہ امرود پکا لگدا تھوڑا جیہا۔ ایہہ لاہ کے تے چیک کروانے آں یانیہ نوں۔ ایہہ تاں امرود فیر کھانے آ کہ نہیں؟ لو جی، اسیں جیہڑا نا اوہ امرود چیک کرن لگے آں لاہ کے۔ تے ویکھو ہن پکا امرود کوئی لبھدا تے ہے کوئی نہیں پیا صحیح۔ کچے امرود نیں تے ایویں کھا کے تہاڈے ڈھڈ چ پیڑ نہ ہون ڈے پئے۔ کیا اتارتی؟ وہ بھی پکا ہے۔ ایہہ جیہڑے ڈگ جاندے نیں جھاڑے، ایہہ پکے ہوندے نیں۔ ایہہ وی امرود جیہڑا، اوہ وی پکا۔ تہانوں دئیے اپنی حویلی دا ٹور۔ تے حویلی دے وچ ایہہ ساڈی حویلی ساری، 360 ویو چیک کرو حویلی دا۔ حویلی دے ایس سائیڈ تے لگا سارا تھوم، اوہ لگی ہے پالک، تے ایہہ لگا پودینہ، ایہہ بنھیاں نیں مجھاں، تے بوٹے شوٹے لگے نیں۔ اوہ جیہڑا سامنے وے نا، اور وائٹ کلر دا جیہڑا بوہا ہے، اوتھے ہوندے نیں ککڑیاں شکڑیاں۔ ایتھے سارا سامان پیا ہوندا، جو وی کوئی پروگرام وغیرہ ہوئے۔ اوتھے توڑی پئی ہے، ایتھے اندر ڈنگر بنھی دے نیں سردیاں چ، گرمیاں چ، تے اوہ پراں ڈھوکا لگا وے۔ تے ایہہ وے ساڈی چھوٹی جنی حویلی۔ جدوں اسیں سائیکل چلانے ہونے آں نا، اودوں سائیکل دو تن قسماں دی سکھی دی ہوندی سی۔ اک ہوندی سی قینچی سائیکل، تے اک اتے بہہ کے۔ اسیں تہانوں پہلاں کہنے اتے بہہ کے۔ لو جی، ایہہ جیہڑی سائیکل ہے، ایہہ میں اتے بہہ کے سائیکل جیویں چلائی دی۔ تے دوسری جیہدی اسیں جاچ سکھی ہے جیہڑی سائیکل دی، اوہ قینچی سائیکل۔ اوہ انج کر کے، انج کر کے اک پیر ایتھے، پر ہن چلائی جاندی ہے کہ نہیں؟ انج کر کے تے ایہہ چیک، تے ایہدے وچ انج پیر پا کے تے انج چلائی دی ہوندی سی، اودوں نکے ہونے ہاں۔ تے ہن نہیں لت وڑدی وچ۔ ایہہ ساڈی سائیکل ہے بھا جی۔ تے جنہے کسے نے لینی ہوئے دسو۔ سائیکل دا وی اسیں اگلے دن ریٹ پچھیا سی، ایہہ ہی سائیکل اج کل 2023 دے وچ ایہہ سائیکل تقریباً 30,000 دی تہانوں ایہہ سائیکل لبھے گی انج دی نویں سائیکل۔ تسیں کیہڑی سائیکل ہے؟ سیراب دی سائیکل تہانوں جیہڑی اوہ تقریباً 23، 24,000 دی جیہڑی ہے نا اوہ پوے گی 2023 دے وچ۔ استاد ہوری چیک کرو، امرود کھاندے ہوئے کی کرنا؟ امرود کھاندے ہوئے اپنا جیہڑا ہتھ ہے نا، اوہ مٹی دے وچ ہے نا گندا کر کے لیندے نیں۔ جی، حویلی دے وچ مک گیا ساڈا ٹائم۔ چلو چلیں ایتاں، چلو گھر چلیں، گھر چلیں، گھر چلیں، چلو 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 گھر چلیں۔ بس بس بس، ٹٹ جانا۔ چلو جی گھر چلیں۔ ادھر آؤ، چلو آ جاؤ، آ جاؤ گھر۔ ایتاں کو رہنے دو ادھر ہی۔ ایتاں ادھر آ جاؤ، آ جاؤ، ہم جا رہے ہیں۔ لو جی، اسیں اللہ کیتا کھیڈ کے، کھا کے، امرود کھادے، گنگلو کھادے، تے تھوڑا جیہا نا میں گنا چوپیا، تے ہن اسیں چلے آں گھر۔ تے ساری بہت ہی زیادہ راضی نیں۔ چیک کرو، استاد ہوری پورے راضی نیں۔ ایتاں ہوری جیہڑے نیں اوہ راضی روزی ہو کے تے گھر آتے ہوئے۔ ایتاں دا فیر منہ انج ای۔ ہاں جی تے مترو، ٹائم ہو گیا عصر دی نماز دا۔ وضو کر لیا تے اسیں چلے آں عصر دی نماز پڑھن۔ تے ٹھنڈ جیہڑی اوہ بہت ہی زیادہ وے۔ تے اس ٹائم جیہڑے نیں ہتھ چیک کرو، بالکل ٹھنڈے پانی دے نال ہتھ دھوتے نیں۔ اللہ کیتا عصر دی نماز پڑھیے تے ملنے آں تہانوں عصر دی نماز پڑھ کے۔ کرکٹ شروع ہون توں پہلاں تھوڑا جنیاں کھادا جائے گا۔ ایہہ چیک کرو تسیں، پتیسا، تے اوہ اتے اوہ اتھوں میں ویڈیو بنان ڈیا ہاں کہ ایہہ ایتھے جتھے اسی کرکٹ کھیڈنے آں، تہانوں چیک کروایا سی، اوہ اتے میں کھلوتا ہاں تے اوتھے جیہڑا نا میں ویڈیو بنان ڈیا ہاں کہ ایتھے اوہ اتھے کیمرہ رکھی جا تے ایہہ سارے دے سارے تسی ٹائم لیپس ایتھے ویہندے ہو کہ اوہ ساڈے اتا صاحب جیہڑے نیں اوہ لگے نیں۔ اتا ایدھر آ جا۔ ہاں جی، تے مترو، کھیڈ کھیڈ کے ٹائم ہو گیا مغرب دا، تے امید کردا کہ تہانوں اج دا ولاگ جیہڑا پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا تے اگے شیئر ضرور کریو، تے جنہاں ویراں اجے تک اس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب نہیں کیتا، اوہناں اگے ریکویسٹ ہے کہ حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کر لو، تاں کہ جیہڑی وی نویں ویڈیو اسی اس channel Hasan live T V تے اپلوڈ کریے، اوہدا جیہڑا نوٹیفکیشن ہے اوہ تہانوں ایزیلی مل سکے۔ تے ویڈیو نوں لائک کرو، ویڈیو نوں کمنٹ کرو، تے چینل نوں سبسکرائب نہیں کیتا تے تہاڈے اگے ریکویسٹ ہے کہ سبسکرائب کر لو۔ ملدے ہاں تہانوں نیکسٹ ویڈیو تے، انشاءاللہ، انشاءاللہ۔ رب راکھا۔